بسم اللہ جی، ٹک ٹاک آلیو، سنگیو، بھراؤ، بیلیو، مترو، سجنو، مکھن دیو پیڑیو، ملائی دیو ڈونڈیو، کی حال اے تہاڈے سب دا؟ اج فیر نویں ویڈیو اور نواں پنڈ لے کے تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ تے پنڈ دا ناں اے چک پنڈی، ضلع گجرات۔ نہ ایہہ راولپنڈی، نہ سمن پنڈی، نہ ہی ایہہ رتی پنڈی اے، بلکہ اس پنڈ نوں چک پنڈی نام توں مخاطب کیتا جاندا اے۔ اگر تسی گجرات توں ڈینگا دی طرف سفر کردے ہو تے تقریباً 7 کلومیٹر دوری تے ایہہ پنڈ آئے دا اے۔ اس دے ارد گرد جیہڑے پنڈ واقع نیں، اوہ سمن پنڈی، دتیوال، دالی بانٹھ اور سارو چک نیں۔ میں جس روڈ تے موجود ہاں، ایہنوں چک پنڈی روڈ آکھدے نیں۔ ایہہ اگے جا کے لنک کردا اے، اگے جا کے ملدا اے سمن پنڈی روڈ دے نال، جیہڑا ٹل سما جی ٹی روڈ نوں کراس کر کے تے کنجا گوندل چوک تے جا کے ختم ہو جاندا اے۔ سامنے تہانوں جنازہ گاہ اور قبرستان چک پنڈی نظر آ رہیا اے۔ بڑا زبردست اور بڑا خوبصورت ایہہ جنازہ گاہ ایہناں بنایا اے اپنی مدد آپ دے تحت۔ اور سامنے تہانوں نیلے آسمان اور چٹے بدلاں دے تھلے جیہڑا پنڈ نظر آ رہیا اے، ایہنوں سرزمین چک پنڈی آکھدے نیں۔ سامنے مسجد مینار دے نال سجے ہتھ تہانوں اک نواں مکان بندا نظر آ رہیا اے، جیہدے تھلے ٹیکاں یا تھمیاں دتیاں گئیاں نیں۔ ایہناں تھمیاں توں اک گل یاد آ گئی۔ پرانے زمانیاں دے وچ لوکی پنڈاں دے جیہڑے بزرگ یا سیانے بندے ہوندے سی، اوہناں دے کولوں کوئی وی کم کرنا ہووے تے مشورہ لیندے سی۔ اسے طرح اک پنڈ دے اندر اک بزرگ موجود اے تے اوس پنڈ دے سارے بندے کوئی وی نواں کم کرنا ہووے تے اوہدے کولوں مشورہ ضرور لیندے سی۔ اسے طرح پنڈ دے وچ غلام فرید نام دا بندہ موجود اے، اوہنے نواں مکان بنانا سی۔ اوہنے آکھیا، میں وی بزرگاں دے کولوں مشورہ لینا اے۔ اوہ بزرگاں دے کولے گیا، بزرگاں نوں آکھدا، جناب، نواں مکان شروع کرن لگا، کوئی مشورہ دیو۔ بزرگ آکھدے نیں، جناب، پتر غلام فرید، تھمیاں جتنیاں وی ہون، چنگیاں ہوندیاں نیں۔ تے اوس بندے نے جناب بابے دے مشورے تے عمل کیتا۔ کجھ عرصے دے بعد بابا اوس گلی دے وچوں لنگھیا تے غلام فرید باہر کھلوتا اے۔ بارش زور و شور دے نال جاری اے۔ غلام فرید بھجیا وے تے اندر نہیں وڑدا پیا۔ بزرگاں آکھیا، غلام فرید، پچھے جے توں نواں مکان بنایا اے تے میرے کولوں مشورہ وی لین آیا سی، تے اج باہر کھلوتیاں بدل دے وچ بھجنا پیا، اندر کیوں نہیں جاندا؟ اوہنے آکھیا، بابا جی، اندر وڑن دی جگہ ہووے تے میں اک ہور تھمی نہ دے لواں۔ اوہ گل اے، بزرگ مشورہ ٹھیک دیندے نیں، ساڈے سمجھن دے وچ کمی بیشی ہو سکدی اے، ایہہ دھیان کریا کرو۔ چک پنڈی دی آبادی تقریباً 4000 افراد تے مشتمل اے۔ اس پنڈ دے اندر بچیاں اور بچیاں دے واسطے سرکاری سکول وی موجود نیں۔ تقریباً ست توں اٹھ مسجداں اس پنڈ دے اندر موجود نیں۔ میں پنڈ دے اندر انٹر ہو رہیا سی، میں ویکھیا کہ قبرستان دے باہر اک فلٹر لگیا ہویا اے، جتھوں لوکی صاف پانی بھردے نیں تے اس فلٹر دے اُتے لکھیا اے کہ افضل مرحوم صاحب دے ایصالِ ثواب دے واسطے ایہہ فلٹر لگوایا گیا اے۔ اوہناں دے لواحقین نے ایہہ صدقہ جاریہ کیتا اے۔ اللہ تعالیٰ نوں اوہ لوک بڑے پسند نیں جیہڑا خدا دے مخلوق دے واسطے آسانیاں پیدا کردے نیں۔ تے تسی وی جنا ہو سکے، اللہ تعالیٰ نے جتنا تہانوں دتیا وے، اوہدے وچوں سخاوت کریا کرو، کیونکہ اللہ تعالیٰ نوں سخاوت بڑی پسند اے۔ تے سخاوت توں اک گل تہانوں سنانا۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے زمانے دے وچ ایران دا اک بادشاہ ہویا، جیہدا نام خسرو پرویز سی۔ اوہ کچہری لا کے اپنی بیگم دے نال اپنے دربار دے وچ بیٹھا اے۔ اک مچھلی فروش آ جاندا اے۔ بادشاہ نوں اوہدے کولوں اک مچھلی پسند آندی۔ بادشاہ خوش ہو کے اس مچھلی دے بدلے اوہنوں 4000 دینار دے دیندا اے۔ اوہ جس ویلے مچھیرا جان لگدا اے تے اوہدی بیگم بادشاہ نوں بڑا برا بھلا آکھدی اے، نال آکھدی، توں 4000 دینار اک مچھلی دی قیمت اوہنوں دے دتی اے، بے وقوفا، اوہنوں بلا تے اوہدے کولوں پیسے واپس لئیے۔ بادشاہ کہن لگا، میں بادشاہ واں، اوہنوں کنج واپس بلاواں، میری بے عزتی اے۔ اوہنے آکھیا، اک بہانہ بنانے آں، اوہنوں کہنے آں کہ مچھلی نر ای کہ مادہ ای۔ جے اوہنے آکھیا مچھلی مادہ اے تے اوہنوں آکھاں دے سانوں نر چاہیدی سی، جے اوہنے آکھیا نر اے تے آکھاں دے سانوں مادہ چاہیدی سی۔ اوہناں مچھلی فروش نوں واپس بلایا، اوہنوں آکھیا، جناب، دس مچھلی نر ای کہ مادہ ای؟ اوہنے آکھیا، جناب، مچھلی نہ نر اے نہ مادہ اے، بلکہ مچھلی خسرا اے، درمیانی جنس دی اے۔ بادشاہ بڑا زور دا قہقہہ لا کے ہسیا تے بادشاہ آکھیا، ایہنوں 4000 دینار ہور دے دیو۔ اوہ جس ویلے جان لگا، 4000 دینار ہور ہوئے، 8000 دینار ہو گئے۔ تہانوں پتہ اے اس ویلے سکے ہوندے سی سونے دے، تے اوہ سکے جس ویلے اپنی گنڈھڑی دے وچ پان لگا، اک سکہ تھلے ڈگ گیا اور سکے نوں اوہنے بڑی مشکل دے نال چکیا، اوکھیاں ہو کے گنڈھڑی دے وچ پایا۔ بادشاہ تے اوہدی بیگم ایہہ ماجرا ویکھ رہے سی تے اوہنے آکھیا، بادشاہ دی بیگم نے، میں تینوں دسیا، بڑا کمینہ اور لالچی انسان اے، ایہنوں واپس بلا، ایہنوں پچھ، اک سکہ جیہڑا ڈگیا توں اوہنوں کیوں چکیا؟ بادشاہ نے اوہنوں واپس بلایا، اوہنوں آکھیا، کمینے انسان، تینوں میں اتنا کجھ دے دتا اے، اس دے باوجود اک سکہ تھلے ڈگیا تے توں اوہنوں وی چکن لگ گیا ایں، توں انج کیوں کیتا اے؟ اوہنے آکھیا، بادشاہ سلامت، اس سکے تے تہاڈے نام دی مہر لگی اے اور میری ایہہ غیرت گوارا نہیں کردی کہ تہاڈا نام لکھیا ہووے تے کسے دے پیر دے تھلے آوے، کوئی ایہدے اُتے پیر رکھے۔ بادشاہ بڑا خوش ہویا، اوہنے آکھیا، 4000 دینار ایہنوں ہور دے دیو۔ ویڈیو پسند آئی تے سانوں یاد ضرور کریو، دعاواں چ یاد رکھیو، سوہنے رب دے حوالے۔